گلزار، کی گل اے یار، ایہہ ڈنگر ماڑے کیتے نیں۔ پٹھے شٹھے ٹائم تے پاندا ای نہیں، کی گل اے؟ اصل چ پٹھے جیہڑے نیں نا، اوہ سردیاں نیں تے ہن پٹھے ہے کوئی نہیں، نالے کھاندیاں ای گھٹ نیں تے کھل کھل چوکر منگا کے او یار، اوہدے پٹھے کھلوتے نیں، اوتھوں پچھ کے تے اوتھوں وڈھ لیا۔ تے ایہہ وے ہڈیاں نکلیاں نیں، نہ میں ایہناں دے پانی دا خیال کر رہیا، نہ پٹھیاں دا خیال کرنا۔ چودھری صاحب، کرنا وا، سویر توں اللہ خیر کرے، میں لیاواں کراں گا پٹھے۔ تے میں ہن گتاوا کر لواں تے فیر میں جانا واں۔ چلو، اوہ کھرلی وی صاف کرنا، اوہدے چوں۔ ٹھیک اے چودھری صاحب، میں کر لوں۔ چنگی طرح کر، باہر سٹ ایہناں۔ ٹھیک اے۔ چودھری صاحب، اک کم اے نکا جیہا تہاڈے نال جناب۔ کی کم اے؟ جناب، اج میرے مہمان آ رہے نیں رشتہ ویکھن واسطے میرا۔ اچھا۔ تے تساں اک مہربانی کرنی اے۔ اچھا۔ اج دی دیہاڑی تسیں مالک میں واں، ہاں، تے نوکر تسیں ہو۔ تے اج دی دیہاڑی ایہہ مہربانی کر دیو۔ تے اگوں فیر جیہڑا نا میں تہاڈا پورا خیال رکھاں گا تے ڈنگراں نوں پٹھے شٹھے ٹائم تے پاواں کراں گا۔ تسیں اج دی دیہاڑی جیہڑا مہربانی کر دیو۔ ٹھیک اے یار، کوئی مسئلہ نہیں اے، آپاں کر لینے آں۔ توں اپنا ویر اے، ٹھیک اے، کوئی مسئلہ نہیں، ٹینشن لین دی ضرورت نہیں اے۔ ٹھیک اے چودھری صاحب، ہن بندے آن والے نیں تے تسیں اپنا کم کار کرو اج دی دیہاڑی۔ صحیح اے۔ تے فیر ویکھ لینے ہن بندے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ یار، ساری دیہاڑی لنگھ گئی اے، اجے تک کوئی نہ مال لبھیا، نہ گل نہ بات۔ یار، ماشاءاللہ، مال تے وی سوہنا اے۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ یار، مال کیہدا اے؟ مال اوہ چودھری صاحب نیں، اوہناں دا اے۔ اوہ چودھری صاحب نیں؟ ہاں جی، اوہناں دا۔ اچھا جی۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ آؤ بہو جی، کیویں آنا ہویا جی؟ چودھری جی، ماشاءاللہ تہاڈا مال ویکھیا، دل بڑا خوش ہویا۔ میں کہیا کسے بندے نے سنبھال کیتی۔ آنا کیویں ہویا، ایہہ دس۔ جی، میں وپاری ہاں تے میں کہیا کوئی بھارو شارو، کوئی ڈنگر ویچنا ہووے تے دسو سانوں۔ اچھا۔ ہاں جی، اسیں وی سویر دے پھر رہے ہاں، اجے تک کوئی مال نہیں لبھا۔ صحیح۔ ہاں جی۔ ویچنا تے کوئی نہیں یار، تے جے ہن توں کہنا تے میں تے ڈیرہ داری ختم کر کے چلاں باہر۔ اچھا جی۔ اٹلی۔ ٹھیک۔ ٹھیک اے۔ تے میری صلاح اے کہ مال ڈنگر فیر ویچ ای دیاں۔ ٹھیک۔ فیر تسیں جی چودھری صاحب نوں دسو، مال لین کدن آواں؟ مال لین یارا توں کل اس ٹائم ای آ جائیں تے تینوں مال دے دیاں گے فیر۔ ٹھیک اے۔ تے ٹور دیاں گے، نالے ڈیرہ ڈورا جیہڑا نا سارا ایہدا سودا کر لے۔ سارا مٹا ای مارنا جی؟ مٹا ای مارنا یارا۔ ٹھیک اے۔ توں پیسے شیسے کل نوں لئی آئیں نال۔ ٹھیک اے۔ تے آ کے تے دے دئیں تے فیر کر لاں گے۔ چلو ٹھیک اے چودھری صاحب، فیر شام پیندی پئی اے، میں وی نکلنا تے کل نوں ملاقات ہوندی اے۔ ٹھیک اے، اوکے۔ The next day. Hello, ہاں جی، چلو میں آ رہیا، آ رہیا۔ ٹھیک ہو گیا۔ گلزار یار، خیال رکھیں، میں چلاں ماڑا جیہا کم۔ تے پچھوں خیال رکھیں مال ڈنگر دا۔ ٹائم تے پٹھے پا پو دئیں سارے۔ کی مسئلہ بنیا جی؟ بس کوئی کم اے، کوئی جا رہیا کرن۔ ٹھیک اے، پچھے ڈنگراں دا خیال رکھنا، ٹائم نال پٹھے پا لینے۔ ٹھیک اے؟ ٹھیک۔ چلو، اوکے۔ لے وی اج تے فیر خوشی اے۔ اے، اے، اج چودھری چلا گیا، چودھری نوں پتہ نہیں کیہڑی مصیبت پے گئی، اج مال ڈنگر ویچ کے تے اٹلی۔ لے وی یارا کریے وپاری نوں کال تے سدیے تے آ سودا کریے ڈیرے شیرے دا۔ ہیلو، ہاں جی جناب، آ جاؤ فیر سودا کر لئیے یارا۔ ہاں ہاں، میں جانا، میرا ویزا لگا کھلوتا۔ چل ٹھیک اے فیر، ہاں ٹھیک، اوکے۔ آ میرا بھرا، لے آیا پیسے شیسے؟ بالکل لے آیا چودھری صاحب۔ اچھا۔ ایہہ تہاڈی منہ منگی قیمت تے باقی سانوں مال چک دے دیو۔ تے پورے نیں؟ ہاں جی، پورے نیں۔ بس ویسے وی تیرے تے اعتبار اے۔ ٹھیک اے۔ چل ایہہ اج توں ڈیرہ تے ایہہ ڈنگر شنگر تیرے ہوئے۔ ٹھیک اے جی۔ تے میں جا رہیا اٹلی۔ ٹھیک اے۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک اے۔ اوکے ہوئی گیا۔ ہاں وی جوانا، آ گیا۔ یار، اج توں بعد تیرے کم تے آن دی کوئی ضرورت نہیں، ٹھیک اے؟ اوہ کیوں؟ یار، میں ایتھے نوکر اپنا رکھنا، ہن تیری نہیں لوڑ۔ تیرا او میں مالک ہاں ایہناں دا، نوکر توں کیویں رکھنا اے؟ یار، تیرا مالک اوہ اے جیہڑا اودن ایتھے سی۔ او یار، ایہہ میرا مال ڈنگر اے، اوہ۔ ایہہ میرا مال ڈنگر اے، توں کدھر آیا؟ یار، توں کیویں جھوٹ بولنا ایں؟ یار، ایہہ میرے سامنے پٹھے پان ڈیا، اج توں آہنا میں مالک آں۔ او میرا اے مال ڈنگر، پچھوں۔ ایہہ مال ڈنگر میرا اے، توں ایتھوں نکل۔ میں چودھری آں ایتھوں دا، میں کوئی نوکر نہیں۔ توں ایتھوں نکل جا، میں آکھن ڈیا۔ نکل جا، میرا مال۔ پیسے دتے نیں یا میرے پیسے دیو، توں اودھر نوکر سیں، اج توں مالک بن گیا۔ نکل جا ایتھوں۔ یار، ایہہ بندہ پاگل اے یار۔ میرا مال ڈنگر اے، ایتھے کی کرن ڈیا؟ یار، اودھر نوکر سی تے پٹھے پاندا پیا سی۔ او نوکر تے میں 2 دن واسطے عارضی رکھیا، او نکل گیا۔ تیرا مالک نہیں سی؟ او میرا او نوکر سی، او 2 دن واسطے آیا سی۔ یار، او تے میرے کول پیسے لے کے ہر شے ویچ گیا۔ نہیں بھائی جان، اوہنے میرے کول پیسے ایہہ میرا مال اے، او تے 2 دن واسطے آیا۔ اسیں بچپن توں جاندے آں، اسیں ایسے اکو پنڈ دے آں۔ بھائی جان، ایہہ ایتھے دا چودھری اے، جیہڑا اس بندے نے رکھیا سی، اوہ عارضی نوکر سی۔ فیر اوہ کون سی جیہڑا مینوں سارا کجھ ویچ گیا، جیہڑا اودھر ایتھے چودھری بن کے بیٹھا سی؟ چودھری صاحب دسو کون سی اوہ، کون سی بندہ؟ نوکر سی، 2 دن واسطے عارضی رکھیا سی۔ ایہناں دا فیصلہ جیہڑا نا باہر جا کے کرنے آں، ٹھیک اے؟ ایتھے کھلونا مناسب نہیں ہوندا، باہر جا کے فیصلہ کرنا، نال چار پنڈ دے بندے اکٹھے کرنے آں۔ تسیں بہو، آپاں فیصلہ ایتھے بہہ کے کرنے آں۔ آؤ بھئی۔ آؤ، بہو، بہو یار، کوئی مسئلہ بہہ جا، توں وی نال بہہ جا۔ یار، بندہ نکل گیا، اوہ فراڈیا بندہ سی، اوہ 2 دن واسطے صرف رکھیا سی، ٹھیک اے، اوہ نکل گیا۔ یار، اوہ تسیں جانو تے اوہ جانے۔ میرے کول پیسے لے گیا ہن۔ یار، بندے دا تینوں حلیہ پتہ کیویں دا سی؟ پتہ اے، ایہناں نے ویکھیا ہویا۔ او یار، ہلکی ہلکی داڑھی سی، بندہ سی، شکلوں ہی، بندہ شکلوں ہی چور لگدا۔ تقریباً صاحب، اوہ بندہ زیادہ دور نہیں گیا ہونا، اس غریب دا کوئی قصور نہیں۔ آ بہتر اے کہ اوہی بندہ پھڑیے تے اوہدی پچھ تاچھ کریے، کیونکہ سارے قصور دا چلو ایویں کر لینے آں، چلو چلنے آں، ویکھنے آں، اوہنوں لبھنے آں۔ چلو اوہ بندہ پھڑنے آں۔ آؤ، چلو۔ آ ایہدے گھر چل کے ویہنے آں، گھر ہونا اے، گھر ویہنے آں ایتھے۔ پیسے پوسے لٹے گئے ہون تے بھائی نوں نکلی۔ او پھڑو، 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 ایدھر لیا، ایدھر لیا۔ پھڑ کے ایہنوں ایدھر لے کے آؤ۔ پھڑ پیسے۔ او باہر سی پھڑ۔ لے کے آؤ، لے کے۔ ایدھر، ایدھر، ایدھر لے کے آؤ۔ لے کے آؤ، لے کے آؤ ایہنوں۔ ایدھر بٹھاؤ، ایدھر بٹھاؤ ایہنوں۔ چودھری صاحب۔ سامنے آ جا توں۔ ہاں بھائی۔ ہاں، اک منٹ، اک منٹ۔ ہاں بھائی، کدھر چلا سیں؟ چلا ہاں چودھری صاحب۔ پیسے کدھروں لئے نیں؟ پیسے لے کے کھا لئے نیں توں ڈیرے تے؟ ڈیرا پیو دا سی، کیوں ویچیا اوہ؟ بس جی، وک گیا جی۔ پیسے کتھے گئے نیں؟ تینوں دھوکا دیندیاں شرم نہیں آئی؟ پیسے کتھے نیں؟ یار، توں چودھری صاحب دی انی چر توں غلامی کرنا، تیرے گھر بار ہر شے خرچہ چکن ڈئے نیں، فیر وی توں دھوکا دتا چودھری صاحب نوں۔ جناب، تہانوں 60 لکھ چ دتا میں۔ پیسے کتھے نیں پیسے؟ پیسے دے دتے نیں، آہ ویکھو۔ پیسے لبھ گئے نیں۔ زندگی اے۔